اچھا، تسی کہے پہلے اوہدی واری، چل آ یار۔ نہیں جانو، پہلے او میں وڈا ہو گیا واں۔ ہاں تے گھبرا نہ، اوہ وی وڈا ہو گیا۔ شادی کرنی میں تہاڈی سسٹر نال۔ کرو جناب، شادی تے کرنی، پر لیکن اوہدی اک شرط آ۔ شرطاں دیکھو، شرما گئے نیں۔ ساڈی بھین نے شرمان والے نیں، اوہناں نے مینوں شرطاں نہیں دسیاں۔ توں دس، توں دس یار۔ ساڈی بھین نے کہیا میں شادی اوہناں کرنی آ، ہاں، جیہڑا ڈبل سٹوری کوٹھی دیوے، وے سوئمنگ پول ہووے، ملٹی پلائی ویزا دیوے، ہفتے چ دو واری ایہہ دبئی جان، 10 کروڑ روپیہ سالانہ، 5 لکھ روپیہ ماہانہ، پراڈو دی چابی دیوے، 2.5 کلے زمین ناویں لاوے، اوہدے نال شادی کرنی اے۔ بھا جی، تسی اپنی بھین اپنے کول رکھو۔ جاوے، سودا دے نہیں جاؤ گا۔ اے باغا را را۔ صدقے قربان۔ میرا پتر، ویڈیو بن رہی، تیری گل پوری۔ او پتر، ویڈیو بندا پیا، تیری ساری دنیا دی گل جانی اے۔ ایہہ جیہڑیاں چیزاں نا، اچھا، ایہہ جیہڑا پرووائیڈ کرے گا، اوہدے نال شادی کرنی۔ ایہہ ساریاں شرطاں جیہڑا پورا کرے گا، اوہدے نال کریے۔ ہاں جی۔ تسی اپنی بھین اپنے کول رکھو۔ ہاں۔ ایہو جیہا کوئی منڈا لبھے، مینوں دسنا، میں وی اپنی بھین ویاہنی اے۔ کیوں؟ کی تے مطلب جانو؟ میں کہہ رہیا، جدوں میں تہاڈی گل من چوں لئی، ہاں جی۔ ایہہ وچ کون ہوندا؟ میں تیری بھین نوں بہت خوش رکھنا سوہنیا۔ اچھا جی۔ ایہہ جو منہ چوں کڈھے گی، ہاں۔ پہلی گل میں منہ چوں کڈھن ہی نہیں دینا۔ میں ایہناں دے پیراں چ ہر چیز لیا کے رکھنی اے۔ دسو جی، ایہہ پئی جے تہاڈے پیراں چ۔ چلو نہ کڈھن دیو گے، آپی جھریٹاں پے جان گیاں۔ لے دس، جھریٹاں، میں پاگل آں، میں کور پانا اے۔ کیہڑا کور جانو؟ جانو، گڈی تے کور نہیں پائی دا؟ گڈی لے کے دے رہے۔ آ گڈی کے بلے دے بچے جھریٹاں نہ پا۔ گڈی فیر ساڈی بھین نوں لے کے دیو اوڈی۔ ہاں، اوڈی لین لئی اوڈی ہو جاندی اے۔ فیر بھا جی اوہنوں ٹرین لے کے دیو، اوہدا تے سوٹ وی پھٹکڑی نال دھپنا وا۔ شکرا رے، شکرا رے۔ گڈی ایس حساب دی ملی اے۔ ادھر آ جاؤ۔ چل میرا ویر ہے۔ ادھر آ جاؤ۔ پچھے نہیں آنا، پچھے نہیں آنا۔ میرے اگوں لنگھ جاؤ، میرے کول برداشت نہیں ہوندا، تہاڈی مہربانی، اس طرح نہ کرو۔ نہ کر استاد جی، برداشت کرو۔ دسو کوئی شرطاں تہاڈیاں۔ نہیں، نہیں، اوہ دسے گا میرا ویر۔ دس بھئی، دس۔ میری بھین دی خواہش سی کوئی ایسا بندہ ایہدے نال شادی کرے، ہاں، جیہڑا 9 تولے دا لاکٹ پاوے تے 2.5، 2.5 تولے دیاں دو والیاں۔ اچھا جی، لوک ایتھے تک آوے، ایتھے تک۔ ایتھوں تک۔ ایہہ فیر کوئی دبئی۔ میرا سوہنیا، لگدا تیرے ایتھوں تک آیا اے۔ نہیں، نہیں، کوئی نہیں، میرا ویر اے۔ نہیں، ریکارڈنگ چل رہی اے نا، چپ کراؤ۔ خیر، خیر، کوئی گل نہیں۔ ایہہ کتھوں تک لاکٹ جی؟ ایتھوں تک؟ ایتھے تک۔ ایہہ فیر کتے دبئی یاترا تے تہانوں نکلنا پینا۔ 9 انچ دا لاکٹ ہن اج کل کتھے بھا جی؟ کیوں؟ اوہ جنہاں دے 9، 9 انچ دے لاکٹ سن، ہاں، بجلی دے بل ہی اینے، اوہناں وچاریاں دے 2.5، 2.5 انچ دے رہ گئے نیں۔ اوہ مشورے کرنے کہ کدھر جانا۔ تے جیہڑے والیاں وا دو، آ والیاں۔ اوہ 3، 3 تولے دیاں پا لو گے۔ اچھا، 3 تولے دی والیاں۔ آہو۔ اچھا۔ اوہدا تے نہیں وزن گھٹاؤنا ودھاؤنا، ٹائم نال دس دیو۔ نہیں، نہیں، والیاں پوریاں پا دیں گے، ٹھیک اے نا جی؟ ٹھیک آ جی۔ اور پوریاں کنیاں جانو؟ جنیاں کہہ دے گا پا دیں۔ کنے تولے دیاں ہون گیاں والیاں؟ اج دیکھ لو، ہن تولے تے میں نہ ناپ سکدا، دیکھنے آں۔ اپنا ہن توں اجازت دے تے تیری بھین نوں مقام تکلیف تے لے جاں۔ لے جاؤ، تکلیف تے ہانوں ہونی آ اگے کم ویکھ کے۔ نہیں یار، کیہدے کم ویکھ کے؟ تے میرا دل بھر رہیا تہاڈے ولوں۔ آؤ چلیے۔ ایہہ کون اے؟ ایہہ تے گندیاں فلماں بن رہیاں یار۔ کسے دے گھر آ کے گفتگو کرن دا طریقہ نہیں آؤندا؟ ایڈی زور زور نال بول رہیا، اندر میرے نشانے مس ہو رہے نیں۔ پاگل دا پتر، نشانے مس ہو گئے نیں؟ میرا پستول پھڑ، ویکھ نشانہ کیہو جیہا لگدا۔ ویچن لیا؟ اللہ دیا، میں ویچن لیا؟ میں نیمونے منڈی پھرن ڈیا؟ ایہہ کون اے، تعارف کرا۔ She is my wife. بیوی؟ مینوں مارو آ، مینوں مارو آ۔ او تینوں اساں کیوں مارو آ؟ او پہلاں وی اپنی چھڈ کے کم تے چلا گیا اے۔ اتوں توں وی لے کے آ گیا اے۔ She is my wife یار۔ ہاں۔ میرے نال وٹاؤنی؟ بکواس نہ کر۔ توں 100 دیویں تے میں اک نہ دیندا میں ہجے۔ 100 تاں میں نہیں دے سکدا، اوہ وی لے لے نال، میری بھین دا رشتہ وی لے لے، میں نہیں دے سکدا۔ نہیں، میں تیرے توں اندازہ لا لیا کہ اوہ ساری لاٹ ہی خراب نکلنی۔ کی کرنے دے مینوں؟ نہ، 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 سوہنیا، نہیں، ایہہ نہیں ہونا۔ کوئی ویکھو، شادی کیتی اے، کوئی خوش ہو۔ ہائے، صدقے جاواں۔ ساڈی زندگی اے ٹھاہ بلیے، نی سانوں غیر غیر دی نی پرواہ بلیے۔ میں گولی لئی اے کھا بلیے، مینوں سالے سوہرے دی نی پرواہ بلیے۔ کیا حسن لئی پھرتے ہو؟ کیا، کیا؟ دیکھو، دیکھو، کیسا ہے؟ آپ کے حسن پہ شعر ہے۔ ایتھے کہو، ایتھے۔ اپنا گراں ہووے، توتاں دی چھاں ہووے۔ اپنا گراں ہووے، توتاں دی چھاں ہووے۔ میں تہاڈا پیو ہوواں تے ایہہ تہاڈی ماں ہووے۔ مزے، مزے، انجوائے۔ امی خوبصورت مل گئی اے، سٹرنگاں پینا ہووے۔ اپنا گراں ہووے، توتاں دی چھاں ہووے۔ اپنا گراں ہووے، توتاں دی چھاں ہووے۔ ایہو جیہے بچے نوں ہلکا جیہا تیل لگا ہووے تے گاں ہووے۔ توتاں دی چھاں ہووے، اپنا گراں ہووے۔ اپنا گراں ہووے، توتاں دی چھاں ہووے۔ ہائے، روویں نہ جے تھوڑا جیہا اگاں ہووے۔ چل۔ ساڈی۔ تے میں بلانا اوہناں نوں ذرا میں۔ بلاؤ، بلاؤ۔ تے بقایا اوہناں نال گل کر۔ اپنا رانے۔ چنگ پنگ پونگ پونگ، چنگ پنگ پونگ۔ میں چائنا جانا، چائنا۔ ایہہ رانا وا؟ ویزا آ گیا، ویزا۔ السلام علیکم۔ ویزا آ گیا، ویزا۔ اوئے، آ گئے ویزے۔ اوہ میرا ویزا آ گیا۔ ویکھ میرا ویزا، آرام نال بہہ جا ذرا۔ ہاں۔ ٹھیک اے؟ ایہہ بندہ تاں باہر، ایہہ ویزا، باہر جانا ایہناں نے یار، ایہنے چائنا جانا۔ رانا کون آ؟ ایہہ رانا ای آ۔ ایہہ رانا وا؟ ہور کی اے؟ اوہ اج کل ایداں دے رانے آؤن ڈئے۔ ایہہ سون بھادوں دا رانا۔ ایہہ ویسے رانا بننا ویسے کوئی اوکھا کم نہیں۔ کیوں؟ ہاں، 17 دن بندہ ٹکا کے جھوٹھ بولے تے رانا تیار۔ 8 دن اک بندہ ایہدی بھین نوں باجی باجی کہندا رہیا، نوویں دن لے کے نکل گیا۔ میں کہیا کون سی؟ کہندا رانا۔ پر ہے سی بڑا سیانا۔ او میں رانا رونا کوئی نہیں۔ ہاں۔ میں عمران ثبوت بھٹی آں۔ اوئے، اوہ کیہڑی قوم اے اوئے؟ ایہہ کون آ عمران ثبوت بھٹی؟ ایہہ قوم بھلا کیہڑی آ؟ کیہڑی اے؟ ایہہ www.com آ۔ تیری میں قوم کے مارنی، اچھا۔ او مینوں دس، ویزا آ گیا کہ نہیں؟ ویزا آ گیا رانے۔ ایہدا ویاہ ہویا۔ ویزا کتھے؟ ایہدی بڈھی نے ایہدے منہ نوں ددھ لایا تے سوں گیا۔ میں کہیا کی ہویا سی؟ کہندا امی یاد آ گئی سی۔ تسی اوہنوں ویزا لے کے دین ڈئے او، تہاڈی امی نوں ددھ لاؤن ڈئے آ۔ توں باہر جانا ای نہیں ہن۔ توں ایتھے ای رہنا انشاءاللہ۔ سینما دی پوڑی چڑھے گا، اترے گا۔ میں وی جانا، میں وی جانا باہر، میں وی جانا۔ توں وی جانا؟ ہاں جی۔ توں تے چل پہلے، چل۔ ایدھر نہیں، باہر دے ملک۔ اچھا۔ کیہڑے ملک جانا؟ کیہڑے ملک جانا؟ میں ساؤتھ افریقہ۔ ساؤتھ افریقہ نہیں بیٹا توں جا سکدا۔ کیوں؟ اوتھے بندے بڑے بڑے وڈے جوان نیں۔ ہاں جی۔ یقین کرو، ستے پئے ہون تے پکھا چلا لیندے آ۔ تیرا اوتھے کی کم آ؟ ایہہ جیہڑے جوان بندے نیں، ہتھ اوہناں دے لے جانا یار، ایہنے وی لے جانا۔ ایہہ جتی والا ڈبہ میرے کول پیا اے، اوہ چ رکھ کے لے جانا۔ تہاڈے ول لے ایہنوں کداں لے جاواں میں؟ لے جا یار، فیر ایہنوں کداں لے جاواں؟ ایہنے تے نکی جیہی گل توں اپنی بڈھی نوں طلاق دے دتی۔ کیہڑی گل توں؟ روٹی اچی تھاں تے رکھدی سی۔ ایہنے وی نکی گل توں طلاق دے دتی۔ کیوں؟ نہ روٹی دیندی سی، نہ اوداں دیندی سی۔ اوہ پیسے پھڑائے ہون جیہڑے تنخواہ۔ ایسے گل، جپھی پا، جپھی پا۔ آ ویکھ نا، اپنی بیگم نوں کہندا، "جانو مینوں ددھ پلا۔" اپنی نوں کہنا، تیری تے مندی نہیں۔ ہاں جی اوئے۔ اپنی بیگم نوں کہندا، "جانو مینوں ددھ پلا۔" کہندی، "جتھے تیرا منہ جاندا توں پانی پی۔" آ ویکھ، سہاگ رات اپنی بڈھی نوں کہندا، "گھوڑی بن۔" اوہ گھوڑی بنی، اتے بہہ کے کہندا، "مینوں جہاز تے لاہ۔" آ سہاگ رات والے دن بڈھی نوں نا، اوہ تسی میرے سہاگاں تے پھری جاندے او۔ ادھا گھنٹہ پیار کر کے کہندا، "جانو، تیرے منہ تے دند ای کوئی نہیں۔" اوہ کہندی، "سالیا، منہ والے پاسے آئیں گا تے پتہ لگو۔" جانو، آج آپ کا اور میرا یپن کٹیٹا ہوا ہے۔ اج تینوں بڑے مزے آؤنے نیں۔ اج میرا ہتھ نہ روکیں۔ ایہہ گھر تیرا؟ جی جانو۔ کمرہ وڈا ہونا چاہیدا۔ میرا شعیب اختر ٹائپ ماحول اے۔ میری سپیڈ بڑی اے، تینوں میں دس دیاں۔ کمرہ کھلا اے نا؟ بہت۔ او چڑیل دا بچہ، چڑیل دا بچہ۔ اوئے توں کتھے، ایہہ توں تاں کہہ رہی ساڈے گھر چ ہے ای کوئی نہ۔ ہاں، جانو۔ شکلوں ای خواتین بروکر لگدا سی۔ ایہہ بروکراں، اوئے ایدھر آ، ایہہ منہ تے چڈیاں چ ہوندا، اورے آ جا۔ بچیا، کدے منہ چا کے آ گیا۔ ایتھے ایہناں نوں پتہ ای نہیں بھئی اج سٹاں پھیٹاں دا دن اے۔ چبل جگاون تاں۔ جانو، کمرہ وی کھلا ڈلا ہوئے گا۔ زیادہ کھلا نہ ہووے، مینوں پہلے ای نہ ساہ چڑھا دئیں۔ اینا کو ہووے جیہڑا میں وی محنت کر جاواں تے تیرے کول وی ہو جاوے۔ السلام علیکم بی بی۔ وعلیکم السلام۔ اوئے، ایتھے بندے تے بندہ چڑھایا، کہیں آپ کانجر تو نہیں ہے؟ اینے بندے اندروں توں تے کہہ رہی ساڈے گھر چ آئے، توں کون اے؟ میں ملازم ہاں ایتھے۔ نوکر پیشہ؟ ہاں جی۔ ذات دا نوکر تے موچی نوں جپھے۔ بے غیرتا کمینے، تیرا دور پھرے منہ۔ او بچیاں ویاہ لیندے او، وساؤنیاں نہیں آؤندیاں تہانوں، ہیں؟ کیوں، کی اے؟ جدوں یپن کٹیٹا ہو رہیا نا، اتوں نہیں ہوندا ہوندا سی۔ ہیلو۔ جانو، کاہدی ٹینشن لے لئی؟ ایہہ نوکر نیں، ایہناں نوں منہ نہیں لائی دا۔ مینوں ایہہ فکر اے نا، تیرے توں پہلے کتے ایہہ ای نہ رگڑیا جاوے۔ ایہدی وی لچک ٹھیک اے، میں سنیا۔ مینوں پتہ تیرا ماحول ٹھیک اے، ہاں۔ او نہیں اے، نہیں۔ میں سنیا تیرے پٹاں تے وال وی کوئی نہیں، میں سنیا۔ مینوں جو دسیا گیا، میں اوہدے مطابق گل کرنی اے۔ جانو، ایہہ ویکھو کار اے، ساری پراپرٹی ساڈے دوواں دی اے۔ پیسے دی تاں ٹینشن نہیں تیری یا میری، کوئی اک گل، دو گلاں نیں، مینوں دس۔ بے وقوف اے، تہاڈے گھر چ کھان پین دا کوئی حساب کتاب؟ کیوں نہیں جانو، دسو کی کھاؤ گے؟ پیزا کھاؤ گے؟ پیزا کھاؤ گے؟ ہائے ہائے، اج میں تہانوں شوارما نہ کھواواں، جیہڑا دوواں پاسے کھل جاندا، اتوں توں کھادی جاویں، تھلیوں توں چوپی جائیں نا۔ انجوائے کرنا۔ اوئے انجوائے، تیرا وی ڈھڈ بھر جائے گا بے غیرتا۔ میں کھاندا ای نہیں شوارمے، صحیح روٹی کھائی۔ توں کھاندا نہیں، توں صرف لینا ایں۔ مینوں پتہ تیرا۔ ہاں، لیا کے دے دینا۔ جانو، دسو کی کھاؤ پیو گے؟ دودھ پیو گے نا؟ اج سہاگ رات اے، اج دودھ تاں بندا، جا دودھ لے کے آ۔ اچھا جی۔ چھوٹا لیائیں۔ چھوٹا، چھوٹا کیہڑا جان؟ چھوٹا بکری والا۔ دودھ چ پاؤنا کی اے؟ 1 ٹو 5 پا لیا جا۔ نکھتی دیا بچیا، اوہدے وچ توں چھوہارے پا، اج تہاڈی بچی the death ہونی اے، سمجھ آئی؟ چھوہارے پا کے لیا۔ چھوہارے۔ تے گل سن۔ ہاں جی۔ ملائی وی پائیں۔ ملائی وی پا۔ بدام وی پائیں وچ۔ بدام وی پا دینے۔ اوہ اک الاچی وی پائیں۔ الاچی وی پا دینے۔ کھنڈ وی پائیں۔ کھنڈ وی پا دینے۔ وچ اک گولی وی پائیں، ایہہ مینوں ہضم وی ہو جاوے اینا کجھ۔ چل آ گیا جلدی نال۔ گولی وی پا۔ اچھا جانو۔ جی جان۔ مینوں اک گل دی سمجھ نہیں آئی۔ جی جان۔ توں ایڈی چھیتی مینوں پسند کیویں کر لیا؟ مینوں تاں منہ ہی کوئی نہیں لاؤندا۔ ایہہ ہویا کی اے؟ جان، عشق ہے نا۔ اچھا، عشق ہے؟ ہاں جی جان۔ میرے نال؟ جی جان۔ سلونا سواد چاہیدا اے؟ نمکین خاوند درکار اے تینوں، ہیں؟ جان۔ اچھا جانو، پہلے کوئی تہاڈی کسے دوست ددھ گرم کر کے وچ چھوہارے پا تے، ہائے ہائے۔ اوہدے وچ بدام پا تے، ہائے ہائے۔ اوہدے وچ الاچیاں پا تیاں، ہائے ہائے۔ اوہ چ چینی پا تی، اوئے ہوئے۔ اوہ چ کھوپا پا تا، کھوپا وی، اوہ چ گولی وی پا تی آ۔ گولی وی۔ جدوں کاڑھ کاڑھ کے کلو رہ گیا نا، ہاں۔ اوہ ڈلھ گیا جی۔ اوہ ون ٹو فائیو دا چکر تے تہاڈے کول ڈلھ گیا۔ ایداں کرو، ہن آن کے چٹ لوو۔ تہاڈے گھر ددھ رڑھ جاوے تے چٹدے ہوندے ہو؟ اج فیر میں بڑا رڑھنا ای تے چٹنا توں ایں۔ او توں بار بار کیوں آ رہیا؟ تیرے کول نہیں ددھ لیا جاندا تاں نہ لیا۔ چبال جیہڑا، ساڈی وی ڈسکس تے نہ خراب کر۔ جی جان۔ پہلا بندہ جیہڑا میرے توں چوری ڈسکس کرن ڈیا۔ نہیں تے سارے میرے سامنے نہیں کردے، بی بی جی دساں ایہناں۔ ہاں، بالکل۔ او تیریاں بھیناں ہوندیاں نیں، ایہہ تیری لگدی کجھ نہیں، سمجھ آئی؟ تیرے سامنے میں شریکاں دے سامنے گلاں نہیں کردا، سمجھ آئی نا؟ ہاں۔ جان۔ جی جان۔ مینوں صرف تسی چاہیدے سو۔ بس ٹھیک ہو گیا جان۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اس گھر دے وچ ہی اسی رہنا۔ کمرہ تیار ہے؟ کاہلی ہے، کاہلی، ٹیسٹ دی کاہلی ہے۔ مزہ لینا چاہندی پئی۔ جی۔ چلو فیر سہاگ رات نوں ہتھ پائیے۔ چلو جان۔ ہائے میں صدقے، اج میں تینوں کھلارا پا دینا تیرا، یقین کر۔ ویہلا ہی ہے۔ آہو۔ آ جا، اونی دیر نوں کپڑے بدلدی تینوں میں بھگتا دیواں، آ جا۔ جا پرے۔ پتہ نہیں کتھوں آ گیا۔ ایہہ تاں موچی آ، چلو گنڈھ گنڈھ لئے گا۔ جو حشر ہوئے پئے نیں اس کمرے دے، اللہ معافی دیوے، سمجھ نہیں لگدی ایتھے ہونا کی آ۔ صاحب ہوریں جیہڑے نیں اپنیاں بڑھیاں جیہڑیاں گانہہ ویاہی جان ڈئے آ، مینوں ایہہ نہیں سمجھ آؤندی بئی بڈھے عمرے ویاہ کیتا کیوں؟ سیانے کہندے بڈھی عمرے دا ویاہ تے ٹرالی تے لگی ٹیپ لوکاں واسطے ہوندی آ۔ ایہہ اوہی کم ہویا پیا۔ وعلیکم السلام۔ کدھر؟ سدھا ہی۔ میرا مطلب کدھر آیا؟ ایدھر۔ باہر چل، کوڑا باہر پیا اے، چل۔ بکواس کری جان ڈیا۔ ایدھرلا کہ ایدھرلا؟ ایدھرلا۔ ایدھرلا؟ آہو۔ پاگل جیہا منہ چک کے ایدھر آ وڑیا۔ ایدھرلا؟ آہو۔ تہاڈا کوڑا شناخت کرا رہیا کہ عورتاں تہاڈیاں اچھیاں نہیں۔ اوہ جیہڑا وچ میٹیریل پیا نا، ہاں۔ آتشی عورتاں دا۔ ایتھوں ثابت ہویا کہ تہاڈیاں عورتاں بڑیاں جنبشی آ۔ اوئے اوہ بولن ڈیا، اوہ بھونکن اوہ ڈیا ای۔ میں سو سندا پیا چول دی۔ توں تاں کہندا سی اسیں جوائیاں نال بحث نہیں کردے۔ اوہ بھرا ای میرا۔ پہلے ایہی ہوندا۔ اوئے، ایہہ کی کرن گیا ایدھر؟ کتھے آیا میں؟ اوئے، اینج کریں، اوئے، اینج کریں ایتھے۔ سالیا، گھڑی کو بعد ایں کرنا پینا اے۔ بالکل ایتھے کریں ہن۔ میرے کول ہو جانا۔ ایں نہیں ہونا تیرے کول۔ اسیں خوراکاں کھادیاں۔ کیہڑی خوراک کھادی توں اوئے؟ اوہ مخصوص ایریے جدوں گرمائش آؤندی اے، فیر کولنگ منگدا۔ اوئے ہوئے۔ اوہو۔ سوالے پرے کر۔ کیہڑے بھلے لائے ایتھے توں؟ جے کہواں لائے آ، اک پلیٹ تے آ بھلا پا کے۔ بیٹا چبدا رہیں۔ بس بس، زیادہ بڑ بڑ نہ کر، ایویں بکواس کری جا رہیا ایں۔ بندہ دفتروں لیٹ ہو جائے، کم توں لیٹ ہو جائے، سکولوں کالجوں لیٹ ہو جائے، ڈرامے تے لیٹ آؤنا کفر آ۔ چھ گانے لنگھ گئے آ، آہ کڑیاں دا بھرا پیسے لین کھڑا ہونا۔ چولا ایہہ آ۔ اوہ اوہناں نے کیہڑا من لیا؟ من لیا، بکواس ہی کیوں کردا پیا؟ ایہہ ڈرامے چ لکھیا اے؟ سیانے سچ ہی کہندے آ۔ کی کہندے آ؟ اپنے سیانیاں نوں پچھو، مر گئے کنجر۔ او توں کی آ؟ کالیا ایہہ اے۔ اوئے، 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 تینوں میں کہیا نہ جھاڑ ایتھے۔ نہیں جھاڑنی۔ پتہ کی گل آ؟ کی گل آ؟ اس ایریے چ نا آتشگی بہت آ، جیہدی وجہ نال مینوں تھوڑا جیہا نا ہوا دا سہارا لینا پیندا۔ پر ایہنوں ہتھ نہ لائیں توں، ایہہ تینوں میں دس دتا۔ توں لا لا، نالے کھیلدا رہیں۔ کنے بچے آ تیرے؟ میرے ماشاءاللہ پنج بچے آ۔ اوہ ڈرامے دے چاء چ وی جھوٹھ نئیں چھڈدے۔ کی مطلب؟ توں تے کہندا سی دو بلے دے سی، اوہ ہفتے والے دن لے گیا۔ اوئے، او بھائی، کیہڑا بلا، کیہڑا کتا؟ بکواس کری جان ڈیا ایویں اپنے نال ای۔ میں کہیا تیری والدہ کی کردی؟ کہندا ڈاکٹر آ۔ میں کہیا کیہڑے شعبے چ؟ کہندا فزیوتھراپی۔ ایہدے محلے جا کے دیکھیا، ڈھڈ ملدی آ۔ ہن جھوٹھ بول کے منہ کالا کراواں؟ او اللہ معافی دئیں۔ اوئے اگے کنا کو کالا ہویا آ، ویکھ۔ کداں باجی، شاناں دا ویاہ کرتا؟ او کیہڑی شاناں اوئے؟ تیرے توں چھوٹی۔ دھیاں بھیناں سب دیاں سانجھیاں بھائی، کردار اپنا اپنا۔ ہاں۔ باجی، شاناں جدوں چھیویں سی نا، سانوں اللہ دے کماں چ بولنا نئیں چاہیدا۔ دو بچے اودوں سی۔ سالیا، کیہڑیاں گلاں کری جان ڈیا میرے نال توں؟ لڈو دی امی۔ او کیہڑا لڈو اوئے؟ بھانجا تیرا۔ او میں تھپڑ مار کے اپنا ہتھ لویٹ لینا میں۔ بکواس کری جا رہیا۔ توں اینا غصے دا جدید آ، اک دو گالاں کڈھ لے فیر۔ گالاں کڈھ لے، تیرا منہ ای گال ورگا تے کنا کالا سیاہ پیا اے۔ اوہ کنا کالا ہونا ای۔ ہن تیرے درشن لئی سجے کھبے چاندی دے ورق لوا داں؟ بکواس کیتی نا، اگوں مطلب دند تیرے بھن دینے میں۔ ابو دا سنا اپنے دا۔ ابو ٹھیک اے میرا۔ پتہ لگ گیا؟ یونین کونسل درخواست دتی سی نا، مہینے تک پتہ لگنا سی۔ اوئے گھر ٹھیک اے ماشاءاللہ اوہ۔ لیکن تیری والدہ نوں سلام۔ اوہ کیوں؟ سادگی پسند۔ الحمدللہ۔ ایڈی سادہ، تسی یقین کرو، میں کدی اوہدے کپڑے پائے دیکھے ای نئیں۔ ہاں جی۔ اوئے، اوئے، اوتھے عید دے کے آیا سی مرنیا، ایتھے اک بکواس کرن ڈیا آ۔ گھر جا کے 2000 روپیہ وی دے کے آیا جا کے۔ ایہہ لو، کہندا، ایہہ تے جدوں چلدا ای اودھر دو آ، فیر میں تین کداں دے داں؟ اوئے، اوئے، تمیز نال اوئے۔ تمیز اے، توں کی اے؟ میرے ابو فوت ہوئے آ۔ یتیماں تے ہتھ رکھی دا۔ میں باہر جانا۔ تے جا فیر، آیا کیوں آ؟ باہرلے ملک جانا۔ اچھا، باہرلے ملک جانا۔ پیسے کنے تیرے کول؟ پیسے تیری دعا نال، میں دسنا نئیں، فیر لوک تویز دھاگا کراندے آ۔ تیرے تے کیہنے تویز دھاگا کرنا اوئے؟ توں تے آپ کالے علم چوں آیا۔ پیسے بہت آ۔ کنے کو پیسے تیرے کول؟ میرے پاپا نے کدی مینوں دسیا نئیں، لیکن ہیگے آ۔ 20 کو لکھ روپے ہیگا؟ 20 لکھ روپیہ؟ ہاں۔ واہوا ای غریب لگدا توں، جیہنوں 20 لکھ تینوں بڑی اماؤنٹ لگدی اے۔ ساڈے جیہڑے مال ڈنگر دا پٹھا دتھا نا، ہاں، ہاں۔ پراڈو تے آؤندا۔ اوئے، خیر آ، خیر آ۔ اچھا جی۔ تے 20 کو لکھ روپیہ دیو، تہانوں جیہڑے ملک کہندے اوتھے تہانوں بھیج دیاں گے اسی۔ کچے کوجلے دا ہے پاسپورٹ؟ لو فیر لو۔ ادھر آ، چاہ چو پلاواں تینوں میں۔ ساڑا کتھوں کچا گوجرا۔ بھائی سر گئے۔ بھرا میرا، جے تیرا ایہدے نال ویاہ ہو گیا نا بھرا میرا، ایہناں کول بیڈ نہ لئیں، ایہناں نوں کہہ پکا تھڑا بنا کے دین۔ کیوں؟ ایہنے بیڈ دی تاں بھین کڈھ دینی ایہنے۔ سارے بھرجائی آ تیری۔ لو بئی دوستو، بھانڈے لے آؤ، ددھ والی گڈی آ گئی آ۔ ایویں نہ بھانڈے منگائی جا، سارا باہن والا وا۔ اوئے کافرو، اوئے اس طرح ددھ شکنی نئیں کری دی۔ او بھرا میرا، جاہلا۔ کوئی نئیں، میں تیری چاہ۔ توں بھرجائی the interview کر لے پورا، کیونکہ ساری زندگی آپاں تناں بھراواں نے گھر چ کٹھیاں گزارنی آ۔ تے بھرجائی نے جیہڑی وی گل آ، اج پہلے دن سچی سچی کریں۔ جان جی۔ فٹافٹ کریں، کیونکہ میں ساڈی نئیں مننی۔ کون اے توں؟ میں، توں میری زوجہ ماجدہ۔ اوئے زوجہ ماجدہ نئیں، ساجدہ ماجدہ ہوندا۔ میں تیرے لفڑا مارنا منہ تے۔ او ساڈی پاک فیملی آ۔ پچھ لے یار، پچھ لے۔ پچھ لے۔ مسئلہ پتہ کی آ؟ او تھوڑی جیہی، بھرا میرا جلدی پچھ، جلدی۔ او کجھ شرم ہوندی آ۔ او بھرجائی آ تیری۔ او میں نئیں، آہ کالا وا، آہ کالا وا۔ ایہنے پچھوں ڈانگ دتی، میں اگے دتی۔ صدقے جاواں، سارا وزن میرے تے پا دیو تسی۔ پچھ لا۔ مینوں ہٹا لا، میرا سلوک توڑن ڈیا وا۔ پچھ لا۔ او بھرجائی تہاڈی کی؟ جان جی۔ ہاں جی۔ مسئلہ پتہ کی اے؟ کوئی مسئلہ نئیں، پچھے ہو کے گل کر۔ تھوڑی جیہی گانہہ ہو۔ او جلدی کر لے، جلدی۔ اوئے بھرا میرے۔ اوئے، اس طرح بے شرمی ہوندی آ؟ ایہہ تاں ساڈا ننگ دیکھ لؤ۔ اوہناں نے کہنا پتا نئیں ذہن ہے ای انج دا۔ بھرا میریا، توں ویاہ نہ کرا، توں سفیدی کرا۔ میری گل سن، میں نئیں تیرے نال ویاہ کرانا۔ ہیں جی؟ میں نئیں تیرے نال ویاہ کرانا۔ وجہ؟ میں ویاہ کرانا امریکہ۔ تے اسیں اوتھے چلے جاندے آں۔ اوتھوں جاؤ، اوتھے کیہڑا باجے والے مر گئے آ؟ میں ویاہ کرانا کسے گورے چٹے منڈے نال۔ جدوں تیرا میرا نکاح ہو گیا، 60 روپے اپنے پیو کول پھڑیں، پہلے مینوں دھوا لیائیں۔ فیر چکر آؤ۔ بھرا میریا، توں گلاں کر، ایہنوں میں ایدھر آڑے لاؤنا، توں گلاں کر۔ ایدھر منہ کر لے، ایدھر اوہناں کول آڑے لگ جائے۔ میری گل سن، میں مطلب پتا کی اے؟ او جلدی کر دو۔ اوئے، ایہدا ویاہ نہ کرائیں۔ کیوں؟ ایہہ سالے کول جھالر والا ای۔ یار، کڈا کڈا گھٹیا آ۔ امانا ایڈی سی جیویں کوئی رسولی ودھی آ۔ بھرا میریا، لتاں چ دھونی دے، تیری لتاں چ کھکھر لگا۔ میری گل سن لے، میں تیرے نال ویاہ نئیں کرانا۔ کیوں؟ میں نئیں کرا سکدی۔ او جلدی کر لا میرے بھراوا، جا اندر نہا دھو لا۔ اوئے پچھ لا ہن۔ ایہناں نوں باہر بھیج دے۔ چلو بھائی۔ میں تیرا ویاہ نئیں کرانا۔ ٹھیک اے بی بی جی۔ او پاگلا، بھجا دتی اے بھرجائی، نکل گئی ایتھوں۔ تیرے والی مارکیٹ گئی آ، آؤن والی آ۔ میرے والی اجے آؤن والی آ؟ تیرے والی منگیتر آؤن والی آ اجے۔ او میرے والی ساتھ بھراوا آ تاں ریجیکٹ ہو گئی آ، ہن میں اپنے والی لے کے ریجیکٹ نئیں ہوئی، اسیں ہوئے آں ریجیکٹ۔ اوئے اسیں وی تے، اوئے ڈاؤن تسیں ساریاں نے اک دوجے نوں دین واسطے رکھی۔